السلام علیکم، میں رانا اسلم خان مختار، پنجابی بیسٹ پیرا ایور یوٹیوب چینل توں، تے میرے نال پروفیسر حبیب اللہ قمر تے مہر عرفان تے میرے کزن رانا غلام محی الدین عید تے آئے ہوئے آ تے کیمرہ مین ایس وقت ہے میرا بھتیجا زید۔ تے اسیں اج پکان لگے آں کریلے بھرے ہوئے تے دال آلے۔ تے ایہہ اسیں پہلے ایہناں نوں، کریلیاں نوں فرائی کرنا وا۔ پہلے ویسے اسیں جیہڑا اپنے بچپن توں دیکھیا وا نا، اوہ ساڈی والدہ، جی خالہ، باقی وی اوہ نئیں کردے سی، ایہناں نوں فرائی نئیں کردے سی۔ ایس طرح ای ہریاں چ جیہڑا وا نا اوہ مصالحہ پاؤندے سی تے اوہنوں فرائی کردے سی دھاگا لپیٹ کے۔ تے لیکن ہن کیونکہ نیانے تھوڑا جیہا وی کڑتن برداشت نئیں کردے ہے، تے ایس کر کے ہن اسیں دال میرا خیال ہے پہلے بنا لئی۔ ہاں، دال جیہڑی ہے نا پہلے، ہاں، دال بنا لئی۔ دال پہلے بنا لئی ہے تے آہ فرائی والا وی ہن مطلب اج کل دے حساب نال ای ہے۔ ورنہ تاں ایہہ کہندے سی اوہ کریلا ای کیہڑا جیہڑا کوڑا نہ ہووے۔ ہاں، ہاں۔ ہن کہندے آ جی اسیں کریلے پکانے آ تاں وی ایس شرط تے پکانے آ وی کوڑے نہ ہون۔ آہو، نمک تے کہندے چینی پا لو۔ حالانکہ جے کوڑے نہ، مٹھے ای کھانے تے بندہ توریاں کھا لے۔ میں اوہی کہہ رہیا نا وی یاد آ مینوں، چنگی طرح یاد آ۔ تے فیر زیادہ دیر دھپے رکھنے گھر دے۔ میری امی دی جی فیورٹ سبزی سی۔ فیورٹ۔ اوہناں نے جناب کٹنے، کٹ کے پہلاں تاں دھپے رکھنے۔ گرمی دی، ویسے ای گرمی دی سبزی ہے۔ تے دھپے جناب پئے رہنے، امی نوں کہنا وی اوہنے دھپے کیوں رکھے ہوئے آ؟ ایہناں دی کڑتن مر جاوے گی۔ ہاں جی، ایہناں دا پہلوں نمک لگا کے نا ایہناں نوں۔ نمک لگا کے تے فیر ایہناں نوں اوتھے رکھدے سیگے۔ اوس توں بعد فیر پورا چاول کافی چلا گیا۔ ہاں جی۔ دھاگا شاگا وی لیاندا ہے۔ ہاں، دھاگا لیاندا ہے، ایہناں نوں تھوڑا جیہا نا ہن ٹھنڈا ہون ٹھنڈا ہون دینا۔ ٹھیک ہے۔ نئیں نئیں، مصالحہ بعد وچ جیہڑا ایہنوں فرائی کر کے۔ نئیں، ویسے وی تجویز ٹھیک ہے۔ اینی دیر چ نا آپاں ایہدا مصالحہ بنا لئیے، ایہہ ٹھنڈے ہو جان گے۔ تے ایہنوں فیر ایس طرح وا، غلام محی الدین نا، تھوڑے جیہے فیر، ہاں، برتن لیا جیہڑا نا۔ ہاں۔ اج دے چ ایہہ دو ای نا، دو پھیرے لا لو، دو ای نا۔ غلام محی الدین ہے یا ڈوئی دی کی لوڑ؟ ہور کر لو۔ نئیں نئیں، مصالحے چ نئیں زیادہ ہے۔ تسیں ماڑا نہ پیو، کر لو۔ کل کل مصالحے چ۔ بس ٹھیک ہے جی۔ ہاں۔ بس۔ چلو، کرو تسیں مصالحہ۔ منے ریلی پئی سی۔ آہا، سمیر اللہ دی امی بناؤندی ہوندی سی، فیورٹ۔ میری والدہ نوں نا جی گھر چ نئیں بناؤنے آؤندے۔ اوہ سالن اچھا بناؤندے سیگے۔ عام رواج تاں ہے ایہنوں بھر کے گوشت نال۔ میری امی دا وی ایہی فیورٹ سی، تے دال والا۔ نئیں، دال نال زیادہ۔ ہاں۔ اصل چ دیکھو جی، اوہ ہن کتھے قیمہ یا گوشت کتھے اویلیبل ہوندا وا، اور نالے بہت سارے نویں ورگے ویجیٹیرین ہوندے آ، تے اوس کر کے۔ گل تاں اوہی ہے جیہڑی تسیں اگے کر رہے سی کہ فلاں بندے نے لذیذ سالن کیویں بنا لیا۔ ہاں۔ گوشت دا تاں اک اپنا ٹیسٹ آ، اوہدا اک اپنا ذائقہ ہے۔ اصل فن تاں ہے آ سبزیاں نوں ایس طرح بنانا۔ نمک، مرچ۔ لے کے آؤ نمک وغیرہ، پھڑ کے لے آؤ۔ صحیح کہیا جی۔ تے اج نا جی خان صاحب نے نا، پتہ نئیں کل ڈر گئے، جدوں بیٹھ کے ایہناں نے سالن بنایا سی نا باہر، تسیں ایتھے بیٹھے ہو نا، گرمی دا موسم آ، کوئی کیڑا مکوڑا وی نکل آندا، کچا آ سارا، فیر مٹی وی ایس طرح دی ہے، لپیا ہویا نئیں ہے۔ فیر اج کہندے جی اج جیہڑا نا ٹیبل دے اتے ایہنوں کھڑا کر کے تے فیر بیٹھدے آں۔ اوہ ایس کھڑا کر کے ایہنوں بناندے آ۔ اج فیر ایس لئی جیہڑا ساڈا نا سٹینڈنگ وی لاگ بن رہیا ہے۔ ہاں، سٹینڈنگ کچن۔ ایہہ سٹینڈ بائی کچن ہو گیا جی ساڈا اک قسم دا۔ چمچ لیا اک، ہیں؟ ایہناں نوں کرن واسطے نا چمچ لیا ذرا۔ ایہدے چوں، ہاں، ایہدے چ کردے آں نا۔ ہاں جی، پانی۔ پتہ نئیں۔ ایہدی ہے ای نئیں۔ چلو۔ چلو، وچ پئی ہوئی ہے۔ سرخ میرے کول اوتھے پئی ہے اک پیکٹ جیہے چ۔ ہاں، پیکٹ چ آ، اوہ ڈبی چ نئیں پائی گئی۔ ٹھنڈے ہو گئے جی ہن۔ بس ٹھیک۔ ایہناں نوں بھردے آں۔ کرو بند ایہہ۔ ہیں؟ کرو بند۔ نئیں نئیں، ایہنوں مصالحے نوں کڈھ کے نا فیر کسے چیز چ۔ ہاں جی۔ ایہدے مصالحے چ نئیں ایہناں نوں جیہڑا نا کرنا، ایہناں نوں نا اوہدے چ آئل چ لا کے فرائی ایہناں نوں ایہہ پا کے فیر ایہناں نوں۔ ہاں۔ اچھا۔ فیر بعد چ جیہڑا نا اس چ مصالحے چ۔ یعنی اک دفعہ ہور ایہناں نوں آئل چ پانا؟ ہاں۔ ٹھیک۔ ویسے ایہہ اپنا اسیں ایہہ اج دے حساب نال کم ودھایا ہویا۔ ہاں؟ میں کیہا ویسے کہہ رہیا وی، ہاں، جدید کوکنگ دے طریقے دے مطابق، ادروائز تاں ایہناں نوں جیہڑا ڈائریکٹ وی بنایا جا سکدا سی۔ ایہہ اصل وچ نا، کیونکہ اوہ کریلیاں توں علاوہ نال مصالحہ جیہڑا نا، ایہہ بن جاندا وا کھانے لئی۔ ہاں جی، ہاں جی، گریوی۔ ہاں، گریوی ٹائپ جیہڑا نا۔ میں بوٹا تھوڑا پچھے کر کے۔ ہاں، پچھے تیرا سایہ۔ بسم اللہ۔ سمیل آنی شروع ہو گئی ہے۔ کریلیاں دی۔ اصل چ خالد صاحب نوں دس نئیں سکے ہیں، اوہناں نوں کیہا سی مغرب توں بعد، لیکن میرا اوہ موبائل چارج نئیں سی، دوبارہ میں میسج اوہناں نوں کنوے نئیں کر سکیا ہاں تے ہن اوہ نا مصروف آ کتے۔ اسیں کیہا چلو ماڑا چنگا جیہڑا وا نا۔ جیہڑی دال ودھو گی نا جی، ہاں جی۔ ایہہ مصالحے چ پا۔ ہاں، مصالحے چ۔ ایہہ دال دے اُتے وی دل بے ایمان ہو گیا۔ نئیں، نئیں، نئیں۔ دال وی جیہڑی ہے نا۔ اچھا، ایہہ نا، ہاں، تھوڑی کر کے، کیونکہ کریلے ایہہ چھوٹے آ۔ ہاں جی، نئیں، جتنی کو پے رہی ہے نا، اس حساب نال۔ بلکہ۔ ٹھیک ہے جی، ایہہ حبیب صاحب کر رہے آ تے ایتھے ذرا بٹن دب۔ بھرے گئے ہیں جی سارے۔ ماشاءاللہ، فیر وی جیہڑی ہے نا، کافی ساری دال بچ گئی۔ ہاں، نئیں نئیں، ایہہ دال جیہڑی ہے نا، ایہدے وچ پے جائے۔ علیحدہ ہو جائے گی۔ تے مصالحہ وی میرا خیال ہن ریڈی ہے تہاڈا۔ ہاں۔ دکھاؤ ہاں جی زید صاحب، مصالحہ دکھاؤ، مصالحے دی پوزیشن کی ہے۔ ہن اس توں بعد ایہنوں فیر کڈھ لینا۔ ہاں، کیونکہ ایہہ نا اصل چ اسیں اک سٹیپ وچوں یعنی کہ جیہڑا وا نا، ایہہ کر گئے آں وی تاکہ ہوندا تاں ایہہ ترتیب وچ تے ایہہ ہوندا کہ اوہناں نوں اوسے آئل چ نا اوہنوں کر لو فرائی، اس توں بعد مصالحہ بنا کے تے فیر ایہناں نوں نا وچ تھوڑا جیہی دیر کر لو، گالن والا جیہڑا۔ رکھ لو فیر، ایہناں نوں رکھ لو، کڈھ لو، کوئی ایسا مسئلہ نئیں ہے۔ ایہہ کڑاہی چھوٹی آ۔ کڑاہیاں تاں تسیں اس توں زیادہ نئیں لیاندیاں سی؟ اوہ وڈی کڑاہی جیہڑی ہے نا، ہاں جی۔ گھر چ۔ نکل تاں نئیں رہی دال، تسیں کہہ رہے سی نئیں۔ بنھے تاں میں بڑے ٹائٹ کر کے، بلکہ مینوں کھلن گے وی دوبارہ۔ پہلی واری بنھے آ جی، ڈردے ڈردے نے۔ نالے ایہہ ہوندا نا، اوہ جدوں کوئی بندہ شروع چ کرے نا، اوہ زیادہ ہی احتیاط کردا نا۔ ہاں جی، میں کہہ رہیا نا، وی پہلی واری بنھے آ، ایہہ کھلن ہی نہ۔ اج تہاڈے دوست وی تہانوں ملن آئے ہوئے سی۔ ہاں۔ کیہڑے؟ تنویر صاحب آئے ہوئے سی۔ اوہ بلکہ یوکے توں۔ ہاں۔ اچھا جی۔ تے ایتھے ہے اوہناں دا، کھرڑیاں والے دے قریب پنڈ۔ اچھا۔ تے اوہ بلکہ نا اوہ پروفیشنل شیف۔ ہیں؟ ہاں، اوہ ہوٹل ایہہ اوہناں دی گل کردے نیں کہ جنہاں نے اوتھے اپنا فوڈ the business? ہاں، فوڈ the business. جیہڑے اوہ کہندے سی کہ وی پہلے توں تھوڑا جیہا مطلب گھٹیا کم۔ ہاں۔ اچھا، اچھا۔ تاں ہی کہہ رہے سی میں عید توں بعد آواں گا۔ ہاں، اوہ بلکہ اوہناں دا فیر اوہ کہہ رہے سی کہ فیر آپ نا وی پکانے والا، اوہناں دی خدمات جیہڑیاں ہن لواں گے اوہناں کول۔ اوہناں نوں میں کیتی سی ریکوئسٹ وی سانوں وی جیہڑا وا نا، کیونکہ اوہ بہت اچھیاں اچھیاں جیہیاں تصویراں نا بھیجدے رہندے آ تے بڑا من خراب کردے آ، ہیں۔ میں کہیا جی انج نہیں ہے۔ من تاں تسیں وی خراب کردے او۔ تے فوڈ وی لاگنگ جیہڑی آ یا جدوں بندہ دیکھدا اے، کھاندا اے، کھاندا اے۔ جیہڑے باہر دوست یار آ وی جنہاں کول ریڈی میڈ توں علاوہ آپشن ای کوئی نہیں۔ ہاں۔ یا ایہو جیہی چیزاں اوہناں کول اویلیبل نہیں ہے۔ نالے بندہ جے کسے بے ٹائمی دی ویڈیو دیکھے نا انسان دے نال، بھکھ جاگ جاندی۔ اچھا، ایہہ اصول آ، کہندے اگر تسیں نا شاپنگ کرن جاندے آ نا، ہاں جی، تے روٹی کھا کے جاؤ تے تسیں بہت ساریاں چیزاں جیہڑیاں نا اوتھے کھانے پینے والیاں نہیں لؤ گے۔ اگر تسیں جاندے آ نا بھکھے، تے فیر اوتھے تسیں نا ساریاں کھانے پینے والیاں شیواں تے تہاڈی جیہڑی اے نا ہوئے گی۔ تے ایہہ وی اک اصول ہے آ۔ تے ایسے کر کے نا اوہناں نے جیہڑے کارنر والے شیلف ہوندے آ نا، اوتھے کھانے پینے والیاں شیواں رکھیاں ہوندیاں۔ ہاں جی۔ اس توں زیادہ جیہڑا بلکہ بلنگ کاؤنٹر دے نال اوہناں نے جناب جیہڑا نا جوسز وغیرہ یا جوسز رکھے ہوندے آ یا چاکلیٹس رکھیاں ہوندیاں جیہڑیاں اس طرح ہی آ، بلکہ بچے، زیادہ بچے ٹکدے آ۔ ہاں۔ بلکہ میں اپنی کلاس چ اکثر اک گل کہندا ہوندا کہ ایہنوں کہندے آ مارکیٹنگ پڑھائی دی نا۔ ہاں، ہاں۔ مارکیٹنگ دے وچ نا جی چار Ps پڑھائی، پرائس، پروموشن، پوزیشن، تیجا کہ پروڈکٹ۔ ہاں۔ تے جدوں میں پوزیشن اوہناں نوں سمجھاندا نا، اودوں میں اوہناں نوں کہندا وی پوزیشن دا مطلب کی اے کہ تسیں اپنی پروڈکٹ نوں کس جگہ تے رکھنا اے کہ اوہ یوزر واسطے۔ تسیں جناب شیلف تے کتے نیچے رکھ دیو جتھے نظر نہیں جاندی، چنگی بھلی پروڈکٹ جیہڑی اے نا، اوہ رل جائے گی۔ نیانے دے کھڈونے تسیں ٹاپ شیلف تے رکھ دیو، نہ نگاہ پین نہ کول۔ نہیں، میں اوہناں نوں ایہی کہیا، میں کہیا جدوں تسیں بلنگ کاؤنٹر تے آندے آ، تسیں وی ایکسپیریمنٹ کیتا ہونا، بلنگ کاؤنٹر تے آ کے تسیں کوئی چیزاں خریددے آ کہ نہیں خریددے؟ اگر تسیں خریددے آ، ایہدا مطلب اے اگر اوہ تہاڈی ضرورت ہوندی نا تے تہاڈی کارٹ چ ہوندی۔ ہاں۔ اوہ تہانوں اوہ ویچ رہیا اے، تسیں نہیں خرید رہے۔ ہاں، نہیں، اوہ اوہدی پوزیشن نے جیہڑا نا، ہاں، اوہدی اوہ میٹر کیتا اے تے اوہنے تہانوں تے اوہ اصل چ پوزیشن وی نا مارکیٹنگ دی اک۔ ہاں جی، ہاں۔ اوہی اے نا، فور Ps آ جیہڑیاں اوہدی بنیادی، اوہدے وچ ای اوہ آ جاندا نا۔ تے اوسے طرح ای فیر اوہ، واقعی گل تہاڈی ٹھیک اے۔ جدوں وی جائی دا اے فیملی دے نال، اوہ فیر 1000-1500 دی وچ کوئی دھاگا کھل گیا۔ کھلن لگیا تاں۔ ہاں۔ ایہہ تھلے والے دا تسیں کھا لؤ۔ ہاں، تھلے والے دا نا۔ دوویں اکٹھے چک نہیں، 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 تھلے والے دا نہیں اے۔ نہیں، ایہہ جی کر لیندے جی، ایہنوں کر لیندے۔ کوئی نہیں، ہن کھلنا ای اے۔ تے ریڈی ہو گئے آ جی تقریباً، ہے نا؟ دھاگے جیہڑے ہے نا، اوہ الجھن بھاویں گھریلیاں دے ہون تے بھاویں رشتیاں دے ہون، ہیں، اوہ تنگ ای کردے آ۔ دھاگے نا الجھنے نہیں چاہیدے۔ ایہناں نوں پھڑاؤ نا تسیں ذرا، میں ایہنوں دوبارہ لپیٹ دیواں۔ ایہہ ہن اوہدے وچ گیڑا دینا ایہنوں۔ اک منٹ، ہن آئل نا۔ میں کہندا سارا دال وچ پا۔ ہاں، دال سدھا پدھرا ہو جانا۔ دال پانی وچ۔ ہن آخری مرحلے چ آ جی۔ ایہنوں نا کر دو سارا، جے دال پانی اے نا، ایہنے سیٹ ہو جانا۔ نہیں جی، میں تاں دال نوں یار، اوہ تے کر دینا دال نوں۔ چلو، جیویں تہاڈا۔ ہاں، آئل نوں نا تسیں تہاڈی وجہ توں چرنی نہ چلاوے۔ نہیں۔ اپنی ذاتی چرنی۔ نہیں، اوہ بہت زیادہ آئل۔ پانی تے دیکھ یار، بڑا کم کیتا نا، اک، دو، تن، چار، پنج، چھ، ست۔ کنے کریلے بھرے آ جی؟ اک، دو، تن، چار، پنج۔ پیاس لگ گئی، تھک گیا۔ لو جی، اج جیہڑا نا منے کولوں جی دال کھانی اے جی، غلام محی الدین کولوں۔ ہاں، اک ماش دی۔ بنیا جی ماش دی دال، اوہ بہت اچھی بناندا خان صاحب کہندے۔ تے ہور کی کہہ رہے سی جی؟ اوہ سبزی جیہڑی اے نا۔ ہیں؟ نہیں، نہیں۔ ہاں، سردائی۔ ہاں۔ سردائی پینی اے جی، ہاں۔ اوہ بنانی اے جی۔ ایہہ ساڈا پلان اے جی، آن والے جیہڑے 2-4 دن ہن اوہدے وچ۔ تے انشاءاللہ اوہ وی تہاڈے نال شیئر کراں گے۔ نالے ہن تسیں اسسٹنٹ ہو گئے تیار۔ نہیں، نہیں۔ ایہہ اج کھڑے ہون والا سسٹم نہ بناؤندے تاں آپاں تاں بیٹھے ہونا سی، آپے ایہناں نے لگے رہنا سیگا۔ نہیں، ہن چونکہ ایہناں دے نال کھڑے آں تے فیر اوہ بیگم اکثر کہندے کہ توں وی کوئی پکانا سکھ رہیا کہ کجھ۔ میں کہیا ہن میں چٹنی بنا لیندا۔ اوہ جیویں اوہ ٹکا امریکہ چ نہیں، اوہ کہندا سال ہو گیا تینوں سکوٹراں دا کم سکھدے نوں، کہندا ہن میں سدھا دکان تے چلا نہیں جاندا۔ لو جی، ایہہ دال تہاڈی باہر رہ گئی آ۔ کھچ رکھو۔ پانی۔ ٹیسٹ کرو جی۔ تھوڑا جیہا پانی پا دتا جائے تاکہ ایہہ نیچے نہ، ہیں؟ کیہڑا مسالہ جی پانی؟ کیونکہ ہلکا جیہا نا۔ آخر تے چھرنی نہ چلا۔ نہیں، نہیں، چھرنی نہیں، کیونکہ اوہ گلن لئی نا کریلیاں دی، کیونکہ ٹماٹر پانی پہلے۔ کیونکہ یا تاں ٹماٹر پائے ٹھنڈا ہے پانی۔ ایس مسئلے چ یا تازہ لے کے۔ تازہ ٹھنڈا پانی رکھ دتے بس۔ اچھا جی۔ لو جی خان صاحب۔ ہاں۔ ریڈی ہو گیا جی۔ ریڈی ہو گیا جی کم۔ مائیک کتھے آ تہاڈا؟ اچھا، پیا اے۔ ہاں، پیا جی مائیک۔ ایہہ ہن نا ایہناں نوں، کیونکہ گرم ہونے آ، ایہناں نوں کھولن دا وی جیہڑا ہے نا۔ کھول لاں گے جی ایہناں نوں۔ ایہہ بس اک بڑا جی، اک نال مصالحہ دے دیو۔ اچھا، نہیں، نہیں، ایہہ آپاں کنے بندے آں؟ پنج، ہاں، بس ٹھیک ہے۔ ہاں، اک بس پنجواں کرنا۔ جی۔ باقی دال پا دیو جی۔ ہاں، دال میرے خیال پہلے ایہنوں کھول کے فیر ہی پائی ہے۔ پا دیو، پا دیو تسیں پلیٹ چ۔ اچھا، اچھا، ٹھیک۔ روٹی لین گیا ہے، ایہہ تے کھل گیا، لگ گیا۔ جیہڑا ٹھیک تے ایہنے دال نے جذب کر لیا وے۔ نہیں، پورا ٹھیک ہے، زیادہ گھیو جیہڑا زیادہ۔ صحیح ہے، صحیح ہے۔ ہاں، بڑا بیلنس ہے۔ بالکل، بالکل۔ لو جی، اک تاں کامیاب ہو گیا۔ ٹھیک ہے جی۔ دوسرا جی، دوسرے دا وی سرا مل گیا جی۔ آہو جی، کہندے کوئی وی مسئلہ نا، ہاں جی، اوہدا سرا پھڑو۔ سرا۔ ہیں؟ تے اوہ جس طرح سافٹ ویئر انجینئرنگ وچ ہوندا وا، ہیں؟ ہاں جی۔ وی شروع کرو۔ شروع کرو۔ واہ جی۔ لو جی، ایہہ وی کھل گیا جی۔ عرفان دا وی کھول دئیے ایہدے آن تک۔ عرفان صاحب دا۔ لو جی، کھل گیا جی۔ نہیں جی، ایویں مشکل لگ رہیا سی کم وی کھلنے نہیں ہے یا بننے نہیں ہے یا بند نہیں ہونے۔ ہاں۔ سارا کجھ ہی ہو گیا جی۔ ہاں، بس اوہ دھاگا اوتھوں پھڑیا جاوے۔ Fear of unknown. Fear of ہاں جی، ایہہ تاں ہوندا ہی ہے نا کہ ہاں جی، جیہڑا کم تسیں پہلے نہیں کیتا، اوہدا اک قسم the fair ہوندا تہاڈے کول، فیئر آف ان نون۔ خالد دا کریلا جیہڑا وا نا۔ ہاں۔ آلو رہ گیا جی۔ فیر اوہنے کہنا جی میرے نال وعدہ کیتا۔ ہاں۔ حالانکہ ہاں، چنگیر لیو تے۔ پانی؟ ہاں، پانی لے آؤ۔ اچھا، اج نہیں پچھیا جاندا ہے۔ ویسے تاں اوہ ددھ رکھنا یاد نہیں رہیا ہے، کچی لسی جیہڑی ہے نا۔ ہاں جی۔ لو سر۔ ٹھیک ہے۔ ایہہ تھوڑا لمبا سی، اس لئی میرے خیال نال دھاگا وی زیادہ۔ ہاں، دھاگا وی زیادہ۔ سارے ہو گئے جی؟ ہاں، سارے ہو گئے۔ لو جی، کریلے کھل وی گئے۔ بیٹھو نا جی۔ ہاں۔ ایہہ جی میں رکھ دین۔ ہاں۔ لو جی خان صاحب۔ ہاں جی۔ اج عرفان نوں پچھو۔ ہاں جی۔ کمال جی، مائی دی یاد آ گئی۔ واہ جی واہ۔ میرے خیال آ نا، سب توں اچھی تعریف نا ایہی ہوندی ہے۔ ہاں۔ کہندے نا، کہ ہن پچھلے دناں اک میں ولاگ دیکھ رہیا سی ناصر ادیب صاحب دا، اوہنے کہیا کہ روٹی جیہڑی اوہدی کڑی وی پکاؤندی آ، بھین وی پکاؤندی آ، تے اوہ ڈیوٹی ہوندی سب دی، لیکن ماں دا جیہڑا ہوندا نا، اوہ شوق ہوندا، پیشن ہوندا، جیہڑی اوہ یعنی کہ جیہڑا اوہدے چ محبت شامل ہوندی اے نا، اوہ نہیں رلدا۔ اس کرکے اوہ کہندے وی نہیں، ماں دے ہتھ دے پرونٹھے یاد آ، تے جے ماں دی یاد آ گئی تے بس اس توں اگے کجھ کہن دی لوڑ نہیں۔ تے ایہہ ساڈا سی جی اج دا ولاگ۔